السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ ولاگ شروع کرن توں پہلاں ساڈی چھوٹی جیہی ریکویسٹ، ساڈے چینل نوں ضرور سبسکرائب کرو، لائک تے کمنٹ کر کے دسو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ ساڈی واشنگ مشین نال جو ہویا اوہ تسیں کل دیکھ لیا ولاگ دے وچ وی، اوہدا تاں مینوں لگدا وی ہن اگلا گیئر لگے گا، کباڑ چ جائے گی۔ باقی راتیں میں صفدر کول گیا سیگا، اوہنے راتیں وی ایہی کہیا، کہندا بھائی ایہنوں ویچ دے تے ہور لے لا۔ چلدے آں ہن جا کے ماموں گھروں مشین چک کے لیاؤندے آں کپڑے دھون واسطے۔ اوہ واشنگ مشین توں بغیر کپڑے دھونے جیہڑے نا ہن سمجھو وی ناممکن والا حساب بنیا پیا وا۔ پہلوں تے کسے کسے گھر چ واشنگ مشین ہوندی سی، اسیں آپ تقریباً سن 2006-7 دے وچ لئی سی۔ اس توں پہلوں کپڑے جیہڑے نا ہتھ نال ای دھوپدے ہوندے سی گھر دے وچ۔ ہن تے خیر ہر گھر دے وچ واشنگ مشین آ، بھاویں دو سوٹ وی دھونے آ تے واشنگ مشین توں بغیر نئیں دھپنے ہیگے، واشنگ مشین دے نال ای دھو ہونے آ اوہ۔ ساڈے پنڈ دے وچ وی میرے خیال چ ہن ایسا گھر ہونا ای کوئی نئیں ہے جیہدے وچ واشنگ مشین نہ ہووے۔ السلام علیکم رانا صاحب، کی حال آ؟ ڈیٹول ہیگا؟ لیکوئڈ ای، ہور جمیا ہویا وی ہوندا؟ کل شامیں تن دکاناں توں پتا کیتا سیگا ڈیٹول دا، اک دکان توں ہن پتا کیتا، پر ڈیٹول جیہڑا نا پنڈ چ کوئی نئیں ملدا پیا ہیگا۔ پتا نئیں شہروں منگانا پئے گا یا کی بنے گا ہن ایہدا۔ ہن کردے آں کپڑے چینج، کپڑے چینج کر کے چلدے آں مربے۔ سورج اج چنگا تیز چڑھیا کھڑا وا۔ اصل دے وچ نا پچھے 15-20 دن تقریباً نا بدل ہوئے رہے، ہلکے پھلکے ہوندے سیگے تے گرمی اینی نئیں سیگی۔ تے پچھلے 3-4 دناں توں اینی گرمی پے رہی اے نا، تے سورج جیہڑا اینا تیز نکلدا وا، اسیں اج مربے توں تھوڑا لیٹ ہو گئے آں۔ ایسا نئیں ڈیٹول ہے؟ ڈیٹول لیکوئڈ کوئی نئیں اے۔ جمیا ہویا ہیگا۔ سارے دکاندار ایہی کہندے لیکوئڈ۔ اوہ اک شاپر دئیں یار چھوٹا، موبائل پاؤن واسطے۔ کل وی موبائل میرا سارا گلا ہو گیا مربے۔ گرمی بڑی اے۔ اک منٹ، میں دسیا نا۔ سورج دیکھ لو کنا تیز نکلیا کھڑا وا۔ مربیوں نوں گھر واپس آ گیا میں تے آندا ہویا نا ڈنگراں واسطے دوائی لے کے آیا میدے دی۔ کل شام دے نا گرمی دی وجہ توں پٹھے تھوڑے کھان ڈئے، پٹھے بچے پئے سویرے۔ ہن مربے پٹھے میں تھوڑے لے کے آیا۔ میں کل جا کے دیواں وی پٹھے جیہڑے تھوڑے ول کھان لگن۔ گرمی دی وجہ توں نا آپ کھانا کھان نوں دل نئیں کردا ہیگا۔ ہن مربے میں واپس آیا، ناشتہ ہجے کوئی نئیں کیتا ہیگا۔ آ کے شکنجوی بنائی آ، ناشتہ میں کہیا ٹھہر کے کراں گے۔ آہ دوائی لیاندی اے تے آہ بنی پئی ساڈی شکنجوی۔ اک گائیں نوں نا آہ اک پیکٹ دے ہوندا وا۔ ایہہ آیا وا 134 روپے دا۔ ایہہ کوئی ریٹیل پتا نئیں پرانی آ یا کوئی کی مسئلہ وا۔ جیہڑا دوجا وا نا ایلوجیسٹ، اوہ ہویا کھڑا 265 روپے دا۔ اوہ نا 30 روپے دا ہوندا سیگا، 30-34 روپے دا۔ 30-34 روپے دا لین لگے نا، اسیں کہندے سی وی یار کی لینا، اوہ ڈنگراں نوں کوئی مسالہ مسولہ کٹ کے دے دئیے۔ وی ہر چیز نا اینی سستی سیگی، 2016-17 دی گل آ۔ ہن اوہی جیہڑا نا 265 روپے دا ہویا کھڑا وا۔ ہاں جی۔ ددھ دے کے باہر آ لے۔ جتی تیری کتھے؟ جتی کتھے؟ توں وی اندر بہہ جا فیر۔ جتی پا کے رکھے گا پیراں چ۔ سدھا کر کے پھڑ نا، سدھا کر کے پھڑ، ڈلھ دیں گا۔ سینٹر چ پھڑ، سینٹر چ ایتھوں۔ لے چل، ایتھے رکھ دے۔ کی ہویا؟ ٹیسٹر کتھے اے؟ ٹیسٹر۔ فریج خراب ہوئی کھڑی اپنی۔ فریج خراب ہوئی کھڑی، فریج۔ سٹیبلائزر دے وچ کرنٹ نئیں آندا پیا ہیگا۔ ایتھے کرنٹ ہیگا وا۔ ایتھے چنگا وزنی آ اوہ۔ مٹی دیکھ چڑھی ہوئی ایہدے اتے۔ آہ لے صفدر، چیک کر ایہنوں۔ ایتھے تھلے رکھاں کہ اوتھے رکھنا اتے میز دے؟ ہیں؟ کتھے رکھاں؟ لو جا، کوئی جگہ تاں بنا لین دے۔ اوہی تے میں تینوں کہندا پیا، میں رکھاں کتھے، جگہ کوئی نئیں دکھدی نا۔ ایہہ کیہدا آیا پیا وا؟ ایہدے نال دا ای اے، سیم چیز اے، کمپنی وی اوہی اے۔ اسیں تاں بس دعا ای کر سکدے آں وی نا ٹھیک نکل آوے۔ اگے جنے کٹے کھلے ہوئے نا، پہلاں اوہ بنھے جان۔ جے سٹیبلائزر خراب ہو گیا تے فریج جیہڑی اوہ پتا نئیں کنے دن چلوگی۔ جدوں وولٹ ودھ گھٹ ہوندے آ نا، فریج بھاویں جاندی روے۔ اوہ نئیں چلیا نا فریج۔ ویسے سویرے لائی اے تاں اوہ چل گئی، ایہہ ٹھیک آ۔ باقی توں تسلی کر کے نا اپنی، میں کوشش تے بڑی کر کے لے کے آیا وی نہ جاواں سبھے کول۔ کتھے آندے آ؟ ہیں؟ ماڑے موٹے کیس واسطے۔ ہاں۔ The case. بل گیا بلب۔ سا لیڈ نوں کرنٹ دے کے دیکھ لے، لیڈ نوں تاں کرنٹ۔ اک منٹ۔ کی ہے؟ ڈرا نہ دئیں، بٹن خراب آ؟ ہیں؟ ہاں۔ بٹن تے خیر اے، چل۔ مینوں دس دے، میں آن کر دیواں۔ چونجھاں مارن لگا ایں۔ بٹن خراب آ؟ چل شکر۔ چک چک کے مار کے بھن دے، جے اگے نئیں خراب ہویا تے۔ برش دیواں؟ ہیں؟ ایہہ بٹن آن آف کردے رہندے تسیں ایہنوں؟ ہاں، کردے رہندے آں۔ ایتھوں ای کردے آں، ایتھوں۔ اوہ تار نئیں پچھوں، اوہ تار پچھوں ڈائریکٹ لگی ہوئی سی وچ۔ بچت تے ہو گئی، سٹیبلائزر ٹھیک آ تے بٹن جیہڑا نا اوہ خراب آ۔ بٹن وی تاں عجیب ای ہوندا وا، ہور کوئی بٹن لگدا وی نئیں ایتھے۔ بھاویں لین جاؤ تے ایہدے نال دا بٹن بھاویں لبھے وی نہ۔ دیکھ مٹی۔ بعد چ دکھائیں جے فیصلہ کر۔ کیوں؟ کم ای مکاواں نا اپنا، اینا ٹائم نئیں ہوندا نا سمجھ۔ جانا وی بھلا ہن؟ جانا یار، گرمی دی وجہ توں دل ای نئیں کردا پیا۔ جانا تاں ہے۔ چلیے جانا تے۔ ہاں، لگ گیا۔ آن ہوندا؟ بس ٹھیک۔ بند کر۔ کر دے بند۔ سوئیاں چھڈ تیاں کتے؟ سوئیاں نال چمڑیا بیٹھا واں میں۔ ہویا؟ ایہہ تھوڑے کو دیندی اینے یار۔ ایہدی مطلب جیہڑی اینی وولٹ کڈھدی اے، برداشت کردی پئی۔ اچھا، ایہہ تاں بہت تھوڑے، شکر چیک کر لیا آپاں۔ ایہہ تاں بند ای ہو گیا ہن۔ تیز کرنے ہن۔ ایہنوں کھولنا پینا، کرنا پینا تیز۔ تیز کھولنا۔ کھول ایہنوں دوبارہ۔ ایہہ تاں بھائی اوتھے ای کھڑے آ۔ کوئی ہور ہلا۔ ساتھ مینوں لگدا توں وی ٹی وی لاندا پیا۔ ہاں، ہن ودھے، ودھے، ودھے۔ 189۔ 200 توں ٹپا استاد۔ 200 توں ٹرانسفارمر چھوٹا۔ کمپنی دا بنایا اے ٹرانسفارمر دا۔ بس، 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 پورے ہو گئے۔ ہن ٹھیک آ؟ بس آ گئی۔ تے پچھوں کنے دے پئے آ؟ اچھا۔ ہتھ دیکھ کے بجلی ہیگی آ۔ فریج ساڈی چل گئی آ، بجلی آئی آ۔ اگے بجلی گئی ہوئی سیگی۔ زیرو والی سائیڈ نوں چلدی آ، اک والی سائیڈ نوں بند ہوندی آ۔ پہلاں اک والی سائیڈ نوں چلدی سیگی، زیرو والی سائیڈ نوں بند ہوندی سیگی۔ مینوں لگدا بٹن جیہڑا نا پٹھا لگ گیا۔ چل جا، جا۔ صبح اسیں مربیوں پٹھے لے کے آئے سی۔ کزن وی میرا ہن میرے نال چلا سی، دوبارہ پٹھے لین چلے آں۔ صبح میں کتے جانا واں تے اوہدے واسطے نا پر پٹھے سانوں لیانے جانا پہلاں ضروری اے۔ مربے تے اسیں آ گئے آں، پر صبح نالوں نا اس ٹائم موسم بہت سوہنا بنیا ہویا۔ ہوا چلدی پئی اے، ہلکی وی نئیں، وی چنگی بھلی ہوا چلدی پئی اے۔ صبح تے گرمی اینی سی وی ہوا چلدی کوئی نئیں سی تے دھپ جیہڑی وکھری لگدی سیگی۔ تے اس ٹائم جیہڑا نا چھاں وی ہیگی آ تے ہوا وی ہیگی آ۔ آہ دیکھو، چنگے بھلے درخت جیہڑے نا ہلن ڈئے آ، چنگی بھلی ہوا چلدی پئی اے۔ پٹھے تے اسیں وڈھ لئے، پر گرمی جیہڑی فیر وی گرمی آ، فیر وی نا چنگا اسیں پنگرو پنگر ہو گئے آں۔ چلیے اعجاز اوئے، تھوڑا جیہا پچھے نوں ہو۔